میرے محبوب پیغمبر کے آنسو، میرے نبی کے ہنجو، میرے نبی کے اتھروں، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر کا رونا یوں ہی بیکار جاتا گئے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے نہیں میری پیاری عائشہ، میں محمد روئی جاندہ ساں، اے ظالم مینوں پتھر ماری جاندے سن، میں محمد آنسو برسائی جاندہ ساں، مینوں دکھ تے تکلیفاں دتی جاندے سن، اے مینوں زخم پہنچائی جاندے سن۔ اللہ بالآخر میں انہاں دے شہر وچوں واپس مکے آنا شروع کر دیتا، میں انہاں دا شہر بھی چھڑ دیتا، اے شریر کنڈیاں نے پھر بھی پتھر مارنے بند نہیں کیتے۔ اللہ حتیٰ کہ طیف تو دور ایک باغ آ گیا، اس باغ دی دیوار نل میں ٹیک لگا کے میں محمد بیٹھ جانا ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم، کائنات دے رہنے والےو میرے نبی دے گنجو بھی کمال نے تے میرے نبی دی رحمت بھی کمال ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اج کر کے میں بیٹھا ساں، جدوں مینوں تھوڑا جیا ہوش آیا، جدوں مینوں تھوڑا جیا حوصلہ آیا، میں کی ویکھدا واں رب نے آسماناں تو جبریل بھیج دیتا ہے۔ حضرت جبریل آ گئے تے آ کے مینوں عرضاں کر دینے سونےو اے ویکھو نا پہاڑاں دا فرشتہ بھی میرے نال آیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جی اج تواڈے آنسو ویکھ کے رب دا عرش بھی ہل گیا ہے، اج تواڈے اتھرو ویکھ کے رب دے ملائکہ بھی روندے پے نے، اج تانوں روندا ویکھ کے اج فرشتے بھی رو رہے نے۔ اللہ سونےو ایفا پہاڑاں دا فرشتہ میرے نال آیا ہے، اللہ انہوں حکم کرو طیف والیاں دو پہاڑاں دے اندر پیس کے رکھ دے وے، انہوں تباہ و برباد کر کے رکھ دے وے۔ اللہ میں قربان جاواں، رحمت میرے نبی دی تے آنسو میرے نبی دے، میں قربان جاواں میرے نبی پہلے رو رہے سن، اج کر کے نا میرے محبوب پیغمبر نے اپنے آنسو صاف کیتے تے میرے نبی آنسو صاف کر کے آندے نے جبریل میں تیرے ولے ویکھاں یا اپنے رب دیاں رحمتاں ولے ویکھاں، میں تیرے جذبے ولے ویکھاں، میں تیرے غصے ولے ویکھاں یا میں اپنے رب دیاں رحمتاں ولے ویکھاں، جس رب نے مینوں رحمت للعالمین بنایا ہے۔ اللہ غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہنا لیو میرے اور تواڈے محبوب پیغمبر فرماندے نے جبریل ذرا تو سیڑ تے ہو جا اے پہاڑاں دے فرشتے، ذرا تمہیں سیڑ تے ہو جا، آج ڈائریکٹ مینوں اپنے اللہ نال کال ملان دیو۔ کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل ٹریا، تے کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل ٹریا، ایتھے ہر کوئی یار مسافر ہے، کوئی اج ٹریا کوئی کل ٹریا۔ ہر قسم دی حمد و ثنا عظمتوں کی بریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر تے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے، انتہائی عزت ادب احترام دے لائق بزرگو دوستو عزیز بھائیو، پردہ نشین اسلامی روحانی ماؤ اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی دا ذریعہ بنائے۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے، اس دا احسان ہے کہ اللہ نے صحت و عافیت نال
साड़ी जिंदगी अंदर एक मरतबा फिर जुमतुल मुबारक दा दिन ले आंदा। मेरे प्यारे भाईओ, जदों घरों तुसी जुमा पढ़न वास्ते आंदे हो ना, ते सोच नीयत जहन ये बना के आया करो कि असी इंशाअल्लाह कुछ सबक अखज़ करना है, कुछ दरस हासिल करना है, कुछ इल्म हासिल करना है, और कुछ अमल दे जज्बे ना लाया करो कि इंशाअल्लाह जो भी सुनना है उस पे अमल करना है। तो इंशाअल्लाह फिर जुमा पढ़ना को काबिल कबूल होएगा और अल्लाह इस्ता अता करेगा, अल्लाह राज़ी हो जाएगा। मेरे प्यारे भाइयों, रब ने जेड़ा भी चेहरा बनाया है उस चेहरे ते रब ने मुस्कराहट भी बनाई है। रब ने जेड़ी भी अख बनाई है उस अख दे अंदर रब ने आंसू भी पैदा कीते ने। रब दा निज़ाम है दुनिया ते ना सदा मुस्कराहट ते ना ही सदा आंसू। तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास, अल्लाह फरमांदे ने मैं रब्बुल आलमीन दिन तब्दील करदा रहना, फिरदा रहना वा अपने बंदियां ते, कदी खुशी कदी गम। और दूसरे मुकाम ते फरमाया इन्नहु हुवा अज़हका व अबका, रुलाउन वाला भी अल्लाह है ते हसाउन वाला भी अल्लाह। हर बंदे दी जिंदगी अंदर मुस्कराहट भी है, आंसू भी ने, लेकिन कुर्बान जावा सारी कायनात दी मुस्कराहट नालों सोहनी मुस्कराहट आमिना दे लाल दी, और सारी दुनिया दे आंसुआं नालों कीमती आंसू मेरे तेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आंसू ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे आंसू कितने कीमती ने। और दुनिया दे बाकी लोगां दे बसा औकात आंसू जड़े होंदे ने उन्हां विच माल दे लालच दी मिलावट होंदी है, बसा औकात दुनिया दे लालच दी मिलावट होंदी है, बसा औकात कोई जाती दुख और रंजश दी मिलावट होंदी है। लेकिन मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे आंसू इस कदर पाक, इस कदर खूबसूरत, इस कदर कीमती कि मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सारी जिंदगी उम्मत वास्ते ही रोए ने, दूजियां वास्ते ही रोए ने, गैरां वास्ते ही रोए ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अख विचों निकलन वाला हर हर आंसू ला रैब, बेऐब, खूबसूरत, कीमती, पाक। अल्लाहु अल्लाह। अल्लाह ने अपने कुरान पाक अंदर ऐलान फरमाया है अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबतुन क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अल्लाह फरमांदे ने मैनू ओ लोग पसंद ने जदों उन्हां नूं कोई दुख पहुंचे, मुसीबत पहुंचे, रंज आलम पहुंचे ते उन्हां दियां अखां विचों ते आंसू आ रहे होण, लेकिन जुबान ते सबर वाले कलिमात जारी हों। इन्ना लिल्लाहि, बेशक असीं भी अल्लाह दे हां, व इन्ना इलैहि राजिऊन, और एक दिन असां भी अल्लाह दी तरफ लौट के चले जाना है। तो अज दे खुतबा जुमतुल मुबारक अंदर खूबसूरत मौजू समात फरमाओ, रसूलुल्लाह के आंसू, मेरे नबी के आंसू, मेरे हुजूर के आंसू, मेरे महबूब के आंसू, सारी कायनात के इमाम के आंसू। आखो सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। तवज्जो करना, गौर करना जरा। मेरे और तो खाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, मेरे महबूब पैगंबर हाले 6 साल दी उम्र इंज करके घर तशरीफ ले आए ने। सैयदा हलीमा जिस वेले
میرے محبوب پیغمبر نو آپ دی والدہ محترمہ سیدہ آمینہ دے کر چھڑن آئیاں نے اللہ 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 تے جناب میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال کچھ اور بچے بھی مکے اندر آئے تے جدوں او بچے آئے نا مکے دے اندر اونا دے باپ اونا دے والد اگو رسیو کرن گئے استقبال کرن گئے میرے توڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ پیدا ہی یتیم ہوئے سن آپ پیدا ہوئے تھے آپ دے پیدا ہون تو پہلے ہی آپ دے والد جناب عبداللہ دنیا چھوڑ چکے سن اور اس چیز کا تذکرہ قرآن میں کر رہے ہیں فرمایا علم یجدک یتیمن فآوا سونیا تو پیدا ہی یتیم ہویا سے تے میرے توڑے محبوب پیغمبر ایک دن اپنی امی جان سیدہ آمینہ سلام اللہ تعالی علیہا کلو پوچھ دینے امی جی منو ایک گل تے دسو جدوں باقی بچے آئے انہاں دا استقبال کرن واسطے انہاں دے باپ گئے سن لیکن میں جس ویلے آیا میرا استقبال کرن واسطے منو لین واسطے میرا ابو نہیں آیا منو ایتے دسو میرا ابو کتھے وے منو ایتے دسو میرا والد کتھے وے میں قربان جاواں میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ محترمہ سیدہ آمینہ رو پیندیاں نے اور تسی جان دے ہو نا جیڑیاں بیبیاں دے خامد زندہ گندے نے او خدا دے قسم غربت اندر بھی دنیا تے راج کر دیاں نے تے جنہ دے خامد دنیا چھوڑ جاندے نے ہر ویلے پریشان رہندیاں نے اللہ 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 تے ادھروں میرے محبوب پیغمبر نے چھوٹی جی عمر وچ سوال کر لیا عرضاں کر دینے اماں جی میرے بابا کتھے نے میرے ابو کتھے نے میں قربان جاواں سیدہ آمینہ روئی جاندیاں نے تے میرے توڑے محبوب پیغمبر فرمان دینے نی میری امی جان مینو اپنے ابو دے مینو میرے بابا دی کوئی نشانی ہی دکھا دیو نا اللہ اللہ سیدہ آمینہ سوائے رون تو ہور کوئی جواب نہیں دیں دیاں سوائے آنسوں تو ہور کوئی جواب نہیں دیں دیاں اینی گل کیتی ہے تے میرے محبوب پیغمبر بھی رون لگ پینے جی میں بچے جناب والا کسے چیز نو یاد کر کے رو پیندے نے اللہ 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 اور اے بچہ تے ساری کائنات دا سردار بنن والا ہے اے بچہ تے رحمت للعالمین بنن والا ہے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر رو رہنے سیدہ آمینہ بھی رو رہیاں نے تے باروں سیدنا باروں جناب عبدالمطلب آگئے غور کرنا توجہ کرنا میرے نبی دے دادا جان آگئے تے آگے ویکھ دینے سونا محمد روئی جاندائے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا دادا جناب عبدالمطلب سیدہ آمینہ نو کہندہ نہیں آمینہ میرے محمد نو دکھ نہ دیتا کر میرے پوترے نو روایا نہ کر تو نہیں جان دے جدو میں اپنے پوترے محمد نو ویکھ داواں تے میرا مرحوم بیٹا عبداللہ منو یاد آ جاندہ ہے اللہ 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 اے محمد دے ہاتھ میرے پتر عبداللہ ورگے منو لگ دینے اے محمد دے پہر منو اپنے پتر عبداللہ ورگے لگ دینے اللہ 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 اے میرے پوترے دے اندر منو اپنا پتر بھی نظر آمدہ ہے انو نہ روایا کر انو دکھ نہ دیتا کر تے سیدہ آمینہ عرض کر دیا نے سردار عبدالمطلب جی انو میں دکھ تے نہیں دیتا اے خود دی ایک بات میرے کلو سوال پہ کر دینے اللہ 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 اے میرے کلو ایک گال پہ پوچھ دینے فرمایا کی پوچھ دے پہنے فرمان دیا نے پوچھ دے پہنے میرے ابو دی کوئی نشانی دکھا دیو میں اپنے ابو نو ویکھنا چاہنا وہاں میں اپنے ابو دی نشانی ویکھنا چاہنا وہاں اللہ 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 خدا دی قسمیں اس ویلے جناب عبدالمطلب دے زبط ٹوٹ جاندے نے جناب عبدالمطلب بھی رون لگ پیندے نے تے پتہ کی فرمان دے نے آندے نے آمنا جلدی کر تیاری کرنا اللہ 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 اینج کر کے اب میں اپنے پتر عبداللہ دی قبر تے جانا چاہنا مدینے تے یسرب جانا چاہنا میں اپنے پتر
پوترے نو بھی نال لے کے جانا چاہنا وا. آپ نے فرمایا سیدہ ام ایمن نو بھی تیار کر لیا جائے. اے 4 افراد تے مشتمل قافلہ ٹر پیا ہے. میرے محبوب پیغمبر دے والد محترم جناب عبداللہ دی قبر دی زیارت کرن واسطے اللہ اللہ میرے نبی بھی نال نے, سیدہ آمینہ بھی نال نے, جناب عبدالمطلب بھی نال نے, تے سیدہ ام ایمن بھی نال نے. خدا دی قسم 500 کلومیٹر دا سفر طے کیتا ہے. اللہ اللہ ننے محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بابا دی قبر ویکھن جا رہے نے. کائنات دے رہنا لیو جدوں مدینے پہنچے نے نا تے جناب عبداللہ دی قبر دی زیارت کیتی ہے. جناب عبداللہ واسطے دعاواں منگیاں نے. 1 مہینہ مدینے دے اندر قیام کیتا ہے تے جدوں واپس مکے آن لگے نے. ہن میں دسنا چاہنا میرے محبوب پیغمبر جناب والا بچپن دے اندر ہی آنسو آ رہے نے. ایک تے ٹرن لگیاں روئے تے ایک جدوں واپس آن لگے نے. سیدہ آمنہ ویکھ دیاں بیمار پیاں ہوندیاں نے. بیماری دن بدن بددی جا رہی ہے. مقام ابوات جدوں پہنچے نے تے سیدہ آمنہ انج کر کے جناب والا ویکھ دیاں اللہ دے کل پہنچ جاندیاں نے. میرے محبوب پیغمبر دی حالے 6 سال عمرے. اللہ اللہ حالے پیدا نہیں سی ہوئے تے باپ دا سایہ پہلے ہی اٹھ گیا. ہن حالے 6 سال دی عمرے. میں قربان جاواں سیدہ آمنہ وی جدائیاں دے جاندیاں نے. سیدہ آمنہ وی جناب والا وی چھوڑے پہ جاندیاں نے. میرے محبوب پیغمبر دی امی جان میں رب دے کل پہنچ جاندیاں نے. اللہ اللہ تے جان تو پہلے نا انج کر کے بڑیاں پیار محبت والیاں گلاں ہوئیاں. اللہ اللہ سیدہ آمنہ فرماندیاں نے اے میرے پتر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں نو انج لگتا ہے جی میں میری زندگی مرنل وفا نہیں پکر دے. میں نو انج لگتا ہے جی میں میریاں سامان مرنل وفا نہیں کرنی. اے محمد میرے دل اندر بڑے چاہ سن. تو وڈا ہوویں گا میں تیرے بخت ویکھاں گے. تو جوان ہوویں گا میں تیریاں شاناں ویکھاں گے. تو جوان ہوویں گا میں تیریاں عزتاں ویکھاں گے. تو جوان ہوویں گا میں تیریاں سرداریاں ویکھاں گے. مگر اے میرے بیٹے محمد جی میں رب دے فیصلے کو جانا. رب دے فیصلے انو کوئی روک نہیں سکدا. فرمایا کل نفس ذائقۃ الموت. اور دوسرے مقام تے فرمایا کل من علیہا فان. تے کسی اہل دل نے بڑی پیاری گل کی تھی. وہ کہندا ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالے ہاسے. محمد بخشا ہن دل نہیں لگدا تے جائیے کیڑے پاسے. اللہ اللہ سیدہ آمینہ انج کر کے اپنی وفات تو پہلے سیدہ ام ایمن نو کول بلاندیاں نے. آپ فرماندیاں نے نی ام ایمن میرے محمد نو بھوک بھی نہ لگن دیویں تے میرے محمد نو دکھ بھی نہ آوے. دھوپ بھی نہ پہنچے تے دکھ بھی نہ پہنچے. اللہ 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 غور کرنا توجہ کرنا. میرے محبوب پیغمبر علیہ 6 سال دی عمر نے سیدہ آمنہ وفات پا جاندیاں نے. اس موقع تے میرے محبوب پیغمبر دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے. میرے نبی روئی جاندے نے. اے سونا معصوم محمد روئی جاندا صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون. غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو. جدوں مدینے قافلہ ٹریا سی تے 4 افراد سن. اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو. ہن جدوں واپس آئے نے تے میں قربان جاواں یہ 3 افراد واپس آ رہے نے. جناب عبدالمطلب نے سیدہ ام ایمن نے تے میرا سونا محبوب پیغمبر سونا محمد صلی اللہ علیہ وسلم. مکے والے پوچھ دے نے
عبد المطلب سردار جیے تے دسو سیدہ آمنہ کتھے وے تے جناب عبد المطلب نالے میرے سونے محمد والے ویکھ دینے نالے مکے والیاں دے سوالان دے جواب دین دینے آپ فرمان دینے ایک واری گیا ایک واری عبداللہ اتھے جناب والا رب نے اپنے کول بلا لیا تے ہون میں جناب والا میرے محمد دی مانوں میں رب نے اپنے کول بلا لیا ہے اے رب دیاں تقسیمہ نے رب دیاں مرضیاں نے اللہ جس ٹائم چاہوے جنوں چاہوے جدوں چاہوے جتھے چاہوے بلا لوے اللہ دے حکم اندر و دے فیصلے اندر کوئی جناب والی نہیں آ سکدے اکھے لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے موت دا دارو کہڑا پل بھر وچ ہے سونج کر چھڑ دے ہسدا وسدا ویڑا میرے نبی دے آنسو میرے نبی دے آنسو کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر کا رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو اے جناب والا حالات گزر دیاں میرا سونا محبوب پیغمبر جوانیاں چڑھ گیا وے سبحان اللہ جدوں میرے محبوب پیغمبر دی عمر 25 سال ہوئی ہے سیدہ خدیجہ نال میرے محبوب پیغمبر دی شادی ہو گئی ہے او کائنات دے رہنا لیو آج میں صرف اے ہوئی گلاں کرنیاں نے میرے نبی دے آنسو میرے نبی دے اتھرو اللہ اللہ جس ویلے میرے محبوب پیغمبر دی شادی ہو گئی رب سونے نے میرے محبوب پیغمبر نو 4 بیٹیاں عطا کیتیاں میرے محبوب پیغمبر نو 2 بیٹے عطا کیتے اللہ اللہ جڑے 2 بیٹے سننا طیب تے طاہر تے ایک بیٹا قاسم وہ دونوں بیٹے رب نے اپنے کول بلا لے اللہ کو اللہ ایک پھر اللہ نے میرے محبوب پیغمبر نو بیٹا عطا کیتا جدا نام میرے نبی نے اپنے دادے ابراہیم دے نام تے بڑے شوق نال ابراہیم رکھیا اللہ اللہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر گھر آندے نے اپنے بیٹے ابراہیم نو ویکھ دے نے تے میرے نبی خوش ہو جاندے نے میرے نبی گھر پیر رکھ دے نے اپنیاں بیٹیاں نو ویکھ دے نے اپنے پتر نو ویکھ دے نے میرے نبی دے سینے اندر ٹھنڈا پہ جاندیاں نہیں لیکن فیصلے میرے اللہ دے مرضیاں میرے رب دیاں غور کرنا توجہ کرنا انج کر کے حال جناب ابراہیم 16 مہینے آندے ہوئے نے کائنات دے رہنا لیو تے انج کر کے رب نے اپنے کول بلاؤن دا فیصلہ کر لیا اللہ اللہ حدیث دے الفاظ نے میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے انج کر کے اپنے ہتھاں دے اتے اپنے 16 مہینیاں دے بیٹے ابراہیم نو اٹھایا ہویا کائنات دے رہنا لیو گل بڑی توجہ نال سننا لیے انج ویکھ دیاں جناب ابراہیم دے سا مسافر ہو گئے انج ویکھ دیاں جناب ابراہیم اپنے رب کل چلے جاندے نہیں تے میرے توڑے محبوب پیغمبر دی اس ویلے کی کیفیت سے میرے نبی کے آنسو میرے سونے رسول کے اتھروں اللہ کو اللہ حدیث پاک دے الفاظ نے میرے نبی نے اپنے پتر نو اپنے ہتھاں تے اٹھایا گویا ہے تے میرے نبی دیاں اکھاں وچوں زارو قطار ہنجو جاری نے اس موقع تے میرے محبوب پیغمبر نے فرمایا ان القلب یحزن اوے میرے پترا تیرے جہان نال میرے دل تے بڑی سٹ لگی ہے تیرے جہان نال میرے دل نو بڑی تکلیف ہوئی ہے ان القلب یحزن دل میرا بڑا غمگین ہے والعین تدمع ساری کائنات پہ ویکھ دیے پتر ابراہیم تیری جدائی اتے میری اکھاں روندیاں پیاں نے والعین تدمع میری اکھاں وچوں آنسو جاری نے فرمایا والا نقولو الا ما یرضا ربنا
میرے محبوب پیغمبر فرما رہے نے پتر ابراہیم اکھاں تے روندیاں پیاں نے دل تے بڑا غمگین نے لیکن اے میرے پتر ابراہیم تیری جدائی اتے میں ایسا جملہ کوئی نہیں بولاں گا بے صبری والا لفظ نہیں بولاں گا بے صبری والا کلمہ نہیں بولاں گا میں ایسا جملہ نہیں بولاں گا جدے نال میرا اللہ ناراض ہو جاوے بلکہ میں تے ہوئی جملہ بولاں گا کیڑا فرمایا الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون میرے محبوب پیغمبر کے آنسو میرے نبی کا رونا اللہ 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 کو غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو دن گزر دیاں حالات گزر دیاں اللہ اللہ او سال بھی آ گیا جس سال میرے محبوب پیغمبر دے بڑے مشفق چچا جناب ابو طالب بھی فوت ہو جاندے نے انہاں دی جدائی دا بھی میرے نبی دے دل تے بڑا اثر ہے حالے 2 مہینے ہوئے نے جناب ابو طالب دی وفات نو انج کر کے میں قربان جاواں میرے محبوب پیغمبر دی غم گسار بیوے میرے محبوب پیغمبر نال پیار کرن والی میرے نبی دی بیوے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ تعالی علیہا اے او میرے محبوب پیغمبر دی بیوی ہے جنوں سلام عرشاں تو رب آپ بھیج دائے اے او میرے محبوب پیغمبر دی بیوی ہے جنہاں نے ساری زندگی میرے نبی دا ساتھ نہیں چھڑیا جنہاں نے سب کچھ میرے نبی تو قربان کر چھڑیا اے او میرے نبی دی بیوی ہے جو دکھاں اندر بھی میرے نبی دی ساجی شریکہ نے جو سکھاں اندر بھی میرے محبوب پیغمبر دی شریکہ حیات نے اللہ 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 نہ دکھ ویکھے نہ سکھ ویکھے نہ بھوک ویکھی نہ پیاس ویکھے ہر ویلے نبی دا ساتھ دیتا ہے ہر ویلے نبی نال پیار کیتا ہے ہر ویلے نبی نال محبتاں کیتیاں نے اے او سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی مائیں اللہ اللہ سلام اللہ تعالی علیہا آج جو دن بھی آ گیا سیدہ خدیجہ بھی میرے محبوب پیغمبر تو جدا گندیاں نظر آ رہیاں نے میرے محبوب پیغمبر نو جدائی دین دیاں نظر آ رہیاں نے اللہ اللہ انج کر کے میرے محبوب پیغمبر نو عرضاں کر دیاں نے اے میرے سرتاج ہن میریاں وفاواں ہن میریاں ساواں وفا کر دیاں نظر نہیں آندیاں پیاں میں اپنے رب کل چلی جاواں گے تے میرے جان تو بعد میری بیٹی فاطمہ دا خیال رکھیا جے اللہ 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 میرے جان تو بعد میریاں بیٹیاں دا خیال رکھیا جے میری جان تو بعد میری زینب دا خیال رکھیا جے میری رقیہ دا خیال رکھیا جے میری کلثوم دا خیال رکھیا جے او جان دے او نا جس ویلے بندہ دنیا چھوڑن والا ہوندا ہے سب تو زیادہ انہوں فکر اپنے پتران دی ہوندی ہے سب تو زیادہ انہوں فکر اپنی اولاد دی ہوندی ہے پتر تیرا بنے سارے اپنے کول بلا لے ہن بیٹیاں ہی سن سیدہ خدیجہ دا سرمایا ہن بیٹیاں ہی سن سیدہ خدیجہ دی کل کائنات تے میرے محبوب پیغمبر نو وصیتاں کیتی جاندیاں نہیں میرے محبوب پیغمبر فرمائی جانتے نے خدیجہ میں تیری ہر گل پوری کل کرانگا میں تیری ہر وصیت پوری کرانگا اللہ اللہ تینوں شفاواں عطا کرے اللہ تینوں صحت عطا کرے امیاں کہنا دے رہنا لے او دن میں آ گیا سیدہ خدیجہ میرے نبی نو چھوڑ کے اپنے رب کل پہنچ جاندیاں نے اس موقع تے بھی میرے نبی دیاں اکھاں وچوں آنسو آئے سبحان اللہ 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 میرے محبوب پیغمبر دے آنسو میرے نبی دے ہنجو میرے نبی دے اتھرو سیدہ خدیجہ نے جدائی دیتی ہے میرے نبی رون لگ پینے کہنا دے رہنا لیو اللہ اللہ سیدہ خدیجہ دی جدائی تے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے میرے محبوب پیغمبر دی سسکی بج جاندی ہے اللہ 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 کسے نے پوچھیا اے محبوب پیغمبر اتنا تسی رو رہے
رہے ہو سیدہ ختیجہ دی جدائی تے میرے محبوب پیغمبر فرماندے نے جدوں ساری کائنات میں محمد دی تکذیب پہ کر دی سی ادوں کلی ختیجہ میری تصدیق بھی کر دی سی ادوں کلی ختیجہ میرے زخمات مرہم رکھ دی سی ادوں کلی ختیجہ میں محمد دی ڈھارس بدھان دی سی میں نو حوصلے تے تسلی دین دی سی ادوں کلی ختیجہ اج کر کے اللہ اللہ میریاں خدمتاں کر دی سی میں نو پانی پلان دی سی تے نالے ختیجہ میں نو آکھ دی سی کلا واللہ لا یخزیک اللہ آبدا سوڑے ہو جے مکے والے توانو دکھ دین دینے تے پریشان نہ ہویا جے توانو جھوٹا کہیں دینے تے پریشان نہ ہویا جے اللہ میرا توانو کدی بھی ضائع نہیں کرے گا میرا سونا رب توانو کدی ضائع نہیں ہونے دے گا میں قربان جاواں میرے توہاڈے محبوب پیغمبر اس موقع تے ویرا روئے تے جدوں بھی جناب والا سیدہ ختیجہ دے جان تو بعد کوئی خوشی دا موقع ہوندا میرے نبی ادوں بھی سیدہ ختیجہ نو یاد کر کر کے رویا کر دے آنسو بہایا کر دے فرمایا کر دے ختیجہ ختیجہ سے ختیجہ ختیجہ سے اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو میرے محبوب کے آنسو میرے رسول کے آنسو رسول اللہ کے آنسو رب دا قرآن سچا خمیاں رب دا قرآن سچا فرمایا الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ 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 غور کرنا توجہ کرنا میرے محبوب پیغمبر دی غم گسار بیوی بھی ٹر گئی میرے نبی نال شفقتاں کرن والا سردار عبدالمطلب بھی ٹر گیا میرے نبی دا خیال رکھن والا چچا ابو طالب بھی ٹر گیا ان مکے والے آنے میرے محبوب پیغمبر نو اور زیادہ دکھ دینے شروع کر دیتے انہوں نے سوچیا محمد دے ساتھ چھڑ گئے نے لیکن میں قربان جاواں آسمانہ تو اللہ نے اعلان کیتا اللہ فرمان دینے وداں کا ربو کا وما کلا سونیا تیرے ظاہری سارے بے شک ایک ایک کر کے تیرے تو اٹھ دے جان دینے لیکن اے میرے سونے محمد پریشان نہیں ہونا میں رب نے تیرا ساتھ نہیں چھڑیا میں رب نے تینوں کلیاں نہیں چھڑیا اللہ کو اللہ فرمایا وداں کا ربو کا وما کلا وللآخرت خیر لکا من الاولا جدو رب نے آسمانہ تو میرے نبی نو حوصلے دیتے نا تے میرے توڑے محبوب پیغمبر نے پھر جناب والا انج اپنے آپنو ہمت کیتی ہے اپنا حوصلہ ودھایا ہے اپنا دل وڈا کیتا ہے تے میرے محبوب پیغمبر نے فیصلہ کر لیا اے مکے والے تے میں نو دکھ دیتی جاندے نے اے تے میں نو وسیعتاں دیتی جاندے نے میرے محبوب پیغمبر نے فیصلہ کیتا جے مکے والے میری گل نہیں من دے تے میں طیف جاواں گا میں طیف والے انو جا کے دین دی دعوت دیاں گا رسول اللہ کے آنسو میرے نبی کے ہنجو میرے نبی کے اتھرو غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو میرے تو آڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر کے آنسو میرے نبی کے آنسو میرے محبوب پیغمبر کے اتھرو ان غور کرنا گل بڑی پیاری آگے کہنا دے رہنا لیو میرے تو آڈے محبوب پیغمبر نے جناب والا فیصلہ کر لیا میں طیف جانا ہے اللہ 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 ایک دن نا سیدہ طاہرہ امی سلام اللہ تعالی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مزکیہ زاکیہ اللہ اللہ میرے محبوب پیغمبر نو ورزاں کر دیا نہیں اے میرے محبوب پیغمبر احد دے مقام تے تانو بڑے دکھی آئے احد دے مقام تے تانو کھڑے اندر تکا دے دیتا گیا احد دے مقام تے توڑی پیشانی زخمی ہو گئی احد دے مقام تے توڑے دندان شہید ہو گئے اللہ دے محبوب پیغمبر جی میں سمجھنیاں کہ دنیا دے اندر زندگی دے اندر تانو سب تو زیادہ
ओहद वाले दिन दुख दिता गया है ते मेरे महबूब पैगंबर दियां अखां विचों आंसू आ गए। मेरे महबूब पैगंबर फरमांदे ने नी मेरी प्यारी ऐशा ओहद वाला दिन भी बड़ा सख्त से, लेकिन मेरे उत्ते सब तो ज्यादा मुसीबतां वाला दिन यो सी जदों मैं तैफ वालियां नूं तबलीग पे करदा सा। अल्लाह को अल्लाह कायनात दे रहने वालियो, एक दिन भी नहीं, 2 दिन भी नहीं, 3 दिन भी नहीं, मेरे महबूब पैगंबर पूरे 10 दिन तैफ दे अंदर क़याम कीता है। अल्लाह को अल्लाह हर सरदार नूं जाके फरमांदे ने कूलो ला इलाहा इल्लल्लाह, कूलो ला इलाहा इल्लल्लाह तुफलिगो। ओए सरदारों ते चौधरियों, मैं मुहम्मद दी दावत कबूल कर लो, कलमा पढ़ लो, रब दी तौहीद नूं मान लो, मेरी रिसालत नूं मान लो, तुसी कामयाब हो जाओगे। उन्हां 10 दिनां दे अंदर हर सरदार ने मेरे महबूब पैगंबर नूं इक्को ही जवाब दिता। हर सरदार ने आख्या साडा शहर छड़ दे, हर सरदार ने आख्या तैफ विचों निकल जा, हर सरदार ने आख्या साडे पिंड विचों निकल जा, साडी बस्ती विचों निकल जा, तू हुंदा कौन है साडे शहर अंदर आउण वाला। अल्लाह को अल्लाह मेरे महबूब पैगंबर रब दी रजा दी खातर नाले आंसू बरसा रहने, मेरे नबी के आंसू नाले मेरे नबी पाक कलमे दी दावत दिती जा रहने। बिल आखर जदों इन्हां ने वेखिया ना सोना मुहम्मद नहीं पिया हटदा, अपने मुवक्कफ दे उत्ते कायम है, अल्लाह अल्लाह तबलीग कीती जांदा है मेरा नबी। फिर इन्हां ने पता की फैसला कीता, इन्हां ने शरीर मुंडियां नूं ते कुंडियां नूं इंज करके जमा कीता, शरीर बच्चियां नूं जमा कीता, उन्हां नूं जमा करके कहंदे ने आ जिहड़ा मक्के विचों एक दीवाना आया माज़अल्लाह जिहदा नाम मुहम्मद है सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, इंज करो इनू जनाबे वाला तंग करना शुरू कर दियो, इहदे ते आवाज़ां कसनियां शुरू कर दियो, इनू मारना शुरू कर दियो, अल्लाह अल्लाह इनू पत्थर मारने शुरू कर दियो। मेरे महबूब पैगंबर फरमांदे ने नी मेरी प्यारी ऐशा, एक बंदे ने मैनू पत्थर मारिया, फिर दूजे ने मैनू पत्थर मारिया, फिर तीजे ने मैनू पत्थर मारिया, मेरे नाल मेरा गुलाम ज़ैद बिन हारिसा से जिधरों पत्थर आंदा ज़ैद अगे हो जांदा। ज़ैद कहंदा सोहणियो जिहड़ा पत्थर तुहानू लगना है ओ पत्थर मैनू लग जावे, अल्लाह तुहानू बचा लवे, लेकिन उन्हां ज़ालिमां ने मेरी प्यारी ऐशा पत्थर इन्ने कसरत दे नाल मारे, एक पत्थर मेरे सर ते लगया, मेरे सर विचों खून निकलदा निकलदा मेरे पैरां तक पहुंच गया। नी मेरी प्यारी ऐशा कायनात दे रहने वाले लोगों सोचो ते सही, एक किस मुकद्दस नबी दा खून है, एक किस मुकद्दस हस्ती दा खून है, अल्लाह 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 ए उस मुकद्दस हस्ती दा खून है जिहड़ा परेशान होवे ते रब परेशानी दूर करने वास्ते आसमानां तो वही भेज देंदा से, रब आसमानां तो कुरान भेज देंदा से। सोहणिया परेशान ना होया कर, फा इन्नका बि आयुनीना वसब्बिह बिहम्दि रब्बिका वकुम मिनस साजिदीन। गौर करना, तवज्जो करना, कायनात दे रहने वाले गल बड़ी प्यारी आ गई। मेरे महबूब पैगंबर के आंसू, मेरे नबी के हंजू, मेरे नबी के अथरों, किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर का रोना यूं ही बेकार जाता गए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, मेरे आका फरमांदे ने नी मेरी प्यारी ऐशा मैं मुहम्मद रोई जांदा सा, ए जालिम मैनू पत्थर मारी जांदे सन, मैं मुहम्मद आंसू बरसाई जांदा सा, ए मुहम्मद मैनू दुख ते तकलीफां दित्ती जांदे सन, ए मैनू जख्म पहुंचाई जांदे सन। अल्लाह को अल्लाह बिलाखर मैं इन्हां दे शहर विचों वापस मक्के आना शुरू कर दिता, मैं इन्हां दा शहर भी छड़ दिता। ए शरीर कुंडियां ने फिर भी पत्थर मारने बंद नहीं कीते। अल्लाह अल्लाह हत्ता के तैफ तो दूर एक बाग आ गया, उस बाग दी दीवार नाल मैं टेक लगा
لگا کے میں محمد بیٹھ جانا وہاں صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے رہنا لے ہو میرے نبی دے گھنجو بھی کمال نے تے میرے نبی دی رحمت بھی کمال ہے میرے محبوب پیغمبر فرمان دینے اج کر کے میں بیٹھا سا جدو میں نو تھوڑا جیا ہوش آیا جدو میں نو تھوڑا جیا حوصلہ آیا میں کی ویکھ داواں رب نے آسمانہ تو جبریل بھیج دیتا ہے حضرت جبریل آ گئے تے آ کے میں نو عرضاں کر دینے سونے ہو اے ویکھو نا پہاڑاں دا فرشتہ بھی میرے نال آیا ہے اللہ دے محبوب پیغمبر جی اج تواڈے آنسو ویکھ کے رب دا عرش بھی ہل گیا ہے اج تواڈے اتھرو ویکھ کے رب دے ملائکہ بھی روندے پے نے اج تانوں روندا ویکھ کے اج فرشتے بھی رو رہے نے اللہ کو اللہ سونےو اے پہاڑاں دا فرشتہ میرے نال آیا ہے اللہ اللہ انہوں حکم کرو طیف والیاں دو پہاڑاں دے اندر پیس کے رکھ دے وے انہوں تباہ و برباد کر کے رکھ دے وے اللہ کو اللہ میں قربان جاواں رحمت میرے نبی دیتے آنسو میرے نبی دے میں قربان جاواں میرے نبی پہلے رو رہے سان اج کر کے نا میرے محبوب پیغمبر نے اپنے آنسو صاف کیتے تے میرے نبی آنسو صاف کر کے آندے نے جبریل میں تیرے والے ویکھاں یا اپنے رب دیاں رحمتاں والے ویکھاں میں تیرے جذبے والے ویکھاں میں تیرے غصے والے ویکھاں یا میں اپنے رب دیاں رحمتاں والے ویکھاں جس رب نے منو رحمت للعالمین بنایا ہے اللہ کو اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو میرے اور تو آڈے محبوب پیغمبر فرمان دینے جبریل ذرا تو سیڑتے ہو جا اے پہاڑاں دے فرشتے ذرا تمہیں سیڑتے ہو جا آج ڈریکٹ میں نو اپنے اللہ نل کال ملان دیو اللہ کو اللہ اس ویلے میرے محبوب پیغمبر نے رب کچھ کی دعا کیتے رب کو لکی منگیا میرے نبی فرمان دینے اللہم اہدِ قومی فإنہم لا یعلمون میرے محبوب پیغمبر فرمان دینے اللہ اے نہیں جان دے میری شان کیا ہے میرا مقام کیا ہے میرا مرتبہ کیا ہے میری عزت و کیر کیا ہے اے نہیں جان دے یا اللہ انہوں عذاب نہ دے میں اللہ میں نو امید ہے جے اے نہیں تے نہ دیاں نسلہ وچوں ہی کوئی ایسا آ جائے گا جڑا میں محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم میں عرض کرنا چاہنا میرے محبوب پیغمبر نو دکھ آئے میرے نبی نے صبر بھی کیتا ہے تے اکھاں وچوں آنسو بھی آئے نے اللہ کو اللہ میرے نبی کے آنسو رب دا قرآن سچا قمیاں رب دا قرآن سچا فرمایا الذین اذا اصحابتہم مصیبت قالوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اور غور کرنا توجہ کرنا جامعہ مسجد مرد غیور نمازیہ میرے نبی کے آنسو میرے نبی کے ہنجو میرے نبی کے اتھروں اللہ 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 غور کرنا میرے محبوب پیغمبر واپس مکے آ گئے میرے نبی دعاواں کر دیتیاں طیف والیاں واسطے تے میرے نبی واپس مکے آ گئے ہن قربان جاواں میرے محبوب پیغمبر دی نبوت نو 13واں سالے تے میں قربان جاواں آسمانہ تو اللہ نے اعلان کر دیتا سونیا ہن تینوں اجازت مکہ چھوڑ دے تے مدینے چلا جا اللہ کو اللہ میرے محبوب پیغمبر کے آنسو میرے محبوب پیغمبر انج کر کے جناب ابو بکر دکھارے آئے نے میرے محبوب پیغمبر فرمان دے نے ابو بکر رب نے میں نے اجازتاں دے دیتیاں نے ہن میں مکہ چھوڑ کے مدینے جانا چاہنا وا تے حضرت ابو بکر عرضاں کر دے نے سونےو کیا میں بھی تواڈے نال جاواں گا میرے محبوب پیغمبر فرمان دے نے ہاں ہاں ابو بکر تم ہی میرے نال جاویں گا عرضاں کر دے نے سونےو کیا میرے رب دا فیصلہ ہے تے میرے آقا فرمان دے نے ہاں ابو بکر رب سونے نے تیرا نام لے کے آکھے آئے اللہ نے آکھے
آکھیا اللہ نے فرمایا اے میرے محبوب تو کلا مدینے نہیں جائیں گا آج تیرے نال تیرا یار ابو بکر بھی جائے گا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ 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 گل بڑی پیاری آ گئی میرے محبوب پیغمبر کے آنسو میرے محبوب پیغمبر انج کر کے مکہ چھوڑ دے جا رہے نے تے جس ویلے سو کے جزورہ پہنچے نے تے میرے محبوب پیغمبر نے الوداعی نظراں بیت اللہ تے مہریاں نے میرے محبوب پیغمبر نے آخری وارے انج بیت اللہ نو ہٹ کے ویکھے ہے پیشاں پاؤں کے میرے محبوب پیغمبر نے بیت اللہ دیاں زیارتاں کیتیاں تے میرے محبوب پیغمبر بیت اللہ نو ویکھ کے کی آندے نے میرے محبوب پیغمبر مکے نو ویکھ کے کی آندے نے میرے نبی فرماندے نے واللہ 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 میرے نبی فرماندے نے مینوں اللہ دی قسم مینوں اللہ دی قسم انکے لا خیر ارض اللہ اے مکہ اے بیت اللہ اس کائنات دے اندر سب تو سونا ٹکڑا زمین دا تو ہے سب تو پیارا ٹکڑا زمین دا تو ہے رب نے جنی بھی زمین بنائیے ساری زمین وچ تیری شان رب نے اچھی بنائیے اے بیت اللہ تیری شان اچھے اے مکہ تیری شان اچھے میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے وَأَحَبُّ أَرْضِ اللَّهِ إِلَى اللَّهِ تے رب نو ساری زمین وچوں تینوں زیادہ نہ تیرے نال زیادہ پیارے اللہ واللہ میرے محبوب پیغمبر فرماندے نے واللہ لولا انی اخرجت من کے ما خرجت میرے محبوب پیغمبر فرماندے نے اے بیت اللہ اگر تیرے شہر والے میں محمد نو مجبور کر کے نہ کر دے اگر اے مکہ والے میں نو متنگ نہ کر دے بیت اللہ میں تینوں کدی چھڑ کے نہ جاندہ بیت اللہ میں تینوں کدی جدائیاں نہ دیندہ بیت اللہ میں تینوں کدی چھوڑ کے نہ جاندہ اس موقع تے راوی کہندہ ہے میرے محبوب پیغمبر نالے ہٹ ہٹ کے بیت اللہ والے ویکھی جا رہے نے تے نالے میرے نبی روئی جا رہے نے میرے نبی دیاں آنکھاں وچوں آنسو آ رہے نے اے او بیت اللہ ہے جتھے میرے اے او مکہ شہر ہے جتھے میرے نبی پیدا ہوئے نے اے او مکہ شہر ہے جس مکہ دیاں گلیاں اندر میرے نبی دا بچپن گزرے آئے اے او مکہ شہر ہے جتھے میرے نبی جوان ہوئے نے میرے نبی جوانی دیاں سیڑیاں چڑیاں نے او میاں اے او مکہ ہے جتھے میرے نبی نو رب نے نبوتاں عطا کیتیاں نے اے او مکہ ہے جتھے میرے محبوب پیغمبر دیاں بڑیاں وفاواں نے جتھے میرے نبی دیاں بڑیاں یاداں نے میرے نبی کے آنسو نالے میرے نبی مکہ چھوڑی جا رہے نے تے نالے میرے نبی ہٹ ہٹ کے بیت اللہ تے مکہ والے ویکھ دے جا رہے نے نالے میرے نبی روئی جا رہے نے فرمایا الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون او میاں جدو دکھ پہنچے او دو آکھیا کر انا للہ میرے نبی دی سنتے اکھاں دے آنسو تے جیز نے پر منہ دا ویلا جیز نہیں ہے میں قربان جاواں آکھیا کر انا للہ و انا الیہ راجعون اللہ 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 میرے نبی کے آنسو میرے نبی روئی جا رہے نے بدر دا موقع ہے تے بدر دے موقع تے رب نے فتح دیتی ہے اج کر کے بدر دے مقام تے 70 مکے والے آندے قیدی میرے نبی دے سامنے نے میرے نبی نے جناب ابو بکر دی تجویز مان کے مکے والے آنوں پیغام دیتا اوہ مکے والے ہو اپنے اپنے طرفوں اپنے اپنے کراں وچوں اینا جناب والا فدیہ بھیج دیو
اسی تواڈے غلاماں نو اسی تواڈے قیدیاں نو آزاد کر دیاں گے۔ انہاں قیدیاں دے اندر ایک میرے محبوب پیغمبر دا دماد بھی موجود ہے جدا نام ہے ابو العاص، میرے محبوب پیغمبر دی بیٹی زینب دا خاوند ہے۔ اللہ اللہ ہن جناب والا ہر کسے نے اپنے قیدی نو رہا کران واسطے میرے نبی نو رقماں کلیاں، میرے نبی نو فدیے بھیجے۔ میں قربان جاواں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا، انہاں نے میرے محبوب پیغمبر دی خدمت وچ اپنے خامد دی رہائی واسطے ایک ہار بھیجے آئے۔ اللہ اللہ میرے محبوب پیغمبر نے جس ویلے او ہار ویکھے آئے، میرے نبی دیاں اکھاں ڈول پہندیاں نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اج جڑا ہار میری بیٹی نے اپنے خامد دی رہائی واسطے بھیجے آئے، اے ہار تے میری ختیجہ دا ہار سے جدوں میری بیٹی دی شادی ہوئی، میری بہلیہ میری زوجہ سیدہ ختیجہ نے اپنی بیٹی نو اے ہار دیتا سے میرے نبی دے ضبط دے سارے بندن ٹوٹ جاندے نے۔ میرے نبی فرماندے نے رو کے آندے نے میرے صحابیوں جے میں محمد دا مشورہ منو اے ہار بھی واپس کر دئیے تے ابو العاص نو ہنج رہا کر دئیے۔ اللہ اللہ تے صحابہ روح کے آندے نے سونےوں اسی بلا تواڈے مشورے نو کی میں رد کر سکتے ہیں۔ میرے نبی کے آنسو میرے محبوب پیغمبر جب بدر فتح کر کے مدینے پہنچے نے تے اطلاع ملیے میرے محبوب پیغمبر دی بیٹی رقیہ فوت ہو گئی ہے۔ جناب عثمان انج قبر دے اتے مٹی پا کے پانی تھا جناب والا تروکی جاندے نے، پانی چھڑکی جاندے نے۔ میرے محبوب پیغمبر نو پتا چلے میری بیٹی رقیہ فوت ہو گئی ہے۔ میرے نبی ادوں بھی رو پے، میرے نبی کے آنسو، میرے نبی کے ہنجو، میرے نبی کے اتھرو۔ اوے میاں اللہ اللہ پھر اگلا سال آیا، جدوں اگلا سال آیا احد دا میدان جناب والا سج جاندا ہے، احد دا میدان کارزار جڑا سج جاندا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر دا چچا حمزہ اے بھی میرے نبی دا سپاہی بن کے آیا، گل بڑی پیاری ہے۔ میرے محبوب پیغمبر دا چاچا بھی ہے، میرے نبی دا بچپن دا بیلی بھی ہے، میرے محبوب پیغمبر دا دودھ پائی بھی ہے، اللہ اللہ رضائی پائی بھی ہے۔ اللہ اللہ کر کے میرے محبوب پیغمبر دا چاچا جدر جاندہ ہے کافران دیاں صفانو چیری جاندہ ہے، جدر جاندہ ہے میرے نبی دا چاچا کافرانو قتل کیتی جاندہ ہے۔ اس سبا بن عبدالعزا آیا، انہیں کیا ہے کوئی میرے مقابلے اندر آنے والا، ادھر نبی دا شیر چچا اٹھیا ہے۔ ویشی خود ویکھ رہا سی، ویشی کہندہ ہے میں اپنی آنکھانال ویکھیا نبی دے چچا حمزہ نے، نبی دے شیر حمزہ نے انج منٹاں سکنٹاں ویچ اے مکے دے سبا بن عبدالعزا دا انج کم تمام کر دیتا جوے دا نام و نشانی نہیں سی ہندا۔ اللہ اللہ تے ویشی کہندے میں تے اپنے مالک جبیر بن مطعم دے نال وعدہ کیتا سے میں چچا نبی دے چچا حمزہ نو شہید کرانگا، اے دے بدلے اندر میں نو رہائیاں چاہی دیاں نے۔ اللہ اللہ میں نو اور کوئی سروکار نہیں سی، پاویں مکے والے جت جاندے، پاویں مدینے والے آن دی فتح ہو جاندی، میں تے حمزہ دے خون دا پیاسا سا اپنی رہائی واسطے۔ اللہ اللہ ان چٹان دے پچھے لوگ کے بہ جاندہ ہے، جناب حمزہ کافران لڑدے لڑدے ان جدو چٹان دے قریب آئے نے انہیں جناب والا تکا کے نیزہ مارے ہے، جناب حمزہ دے ہار پار ہو گیا ہے۔ میرے محبوب پیغمبر دا چچا شہید ہو جاندہ ہے۔ اللہ اللہ انہیں اپنا نیزہ چکیا تے نیزہ چوک کے سدھا ہندہ دے کل چلا گیا۔ اللہ لجا کے ہندانو کہندہ ہے تو میں نو انعام و اکرام دینا سے میں نبی دے چچے نو شہید کر کے آ گیا، میرا وعدہ پورا کرو نا۔ انہیں کیا کتھے شہید کیتا ہے اے جناب والا ہندانو میرے محبوب پیغمبر دے چچا حمزہ دی میت تے لہ جاندہ ہے، حمزہ دی لاش تے لہ جاندہ ہے۔ انہیں جناب والا ہندہ نے میرے محبوب پیغمبر دے چچا حمزہ دے اللہ اللہ لاش
लाश दा मुसला करना शुरू कर दिता है। जनाब हमजा दी मैयत दे हाथ कट ले गए, जनाब हमजा दे पैर कट ले गए, जनाब हमजा दियां अखां कट लियां गईयां, जनाब हमजा दा नक कट लिया गया। अल्लाह को अल्लाह मेरे महबूब पैगंबर बार बार पूछी जाते ने माफाला अम्मी, माफाला अम्मी। मेरे साहबियो मैनू मेरे चचा दी भी कोई खबर दियो ना, मैनू मेरे चचा दे बारे भी कोई गल दसो ना, मेरे हमजा दा की हाल है। अल्लाह को अल्लाह जदों जंग खत्म हुई है ते मेरे महबूब पैगंबर दी अखां तलाश पियां कर दियां ने, मेरा चाचा हमजा नजर नहीं आ रहा। सहाबा नूं भेजिया जाओ वेखो ते सही ना मेरे हमजा दा की हाल बनया है। सहाबा ने तलाश कीता, सहाबा नूं मेरे हमजा दी मैयत नहीं मिली है। फिर मेरे नबी ने जनाबे अली नूं भेजिया है, जनाबे अली तलाश करके वापस आए ने ते आके जिस वेले मेरे नबी नूं खबर दिती है अर्जा कर देने आका जी हमजा दी मैयत दा ते मुसला होया पिया है। अल्लाह अल्लाह तुहाडे चाचा दी मैयत दे नाल ते बड़ी बेतौकीरी कीती गई है। मेरे नबी इंज करके टुर के अपने चचा दी मैयत ते चले जांदे ने, की वेखदे ने हाथ कट्टे ने, नक कट्टिया है, अखां कड्डियां ने, पैर कट्टे ने। मेरे महबूब पैगंबर ने ऐस करके इंज करके आसमानां वल्ले मुंह कीता है ते नाले मेरे महबूब पैगंबर दे रोन दी हिचकी बंद जांदी है। ते उस वेले मेरे महबूब पैगंबर ने फरमाया लोको ए मेरा चाचा दुनिया ते भी शेर से ते मेरा चाचा कल क़यामत वाले दिन भी शेर होएगा। और गल बड़ी प्यारी, मेरे महबूब पैगंबर के आंसू, मेरे नबी के हंजू, किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर का रोना यूं ही बेकार जाता है। और मेरा नबी इतना कीमती आंसुओं वाला मेरे महबूब पैगंबर अपने चचा नूं वेख के रोई जांदे ने, अपने चचा दी मैयत नूं वेख के रोई जांदे ने। ते मेरे महबूब पैगंबर फरमांदे ने हुणे हुणे मेरे कोल जिबरील आया है ते जिबरील ने मैनू आके आख्या सोनियो रब ने तुहाडे चचा दा सत्तों आसमानां ते नां लिख छड़िया है। रब ने तुहाडे चचा दा सत्तों आसमानां ते नां लिख छड़िया ते नाल की लिखिया रब ने आख्या ए मेरे रसूल दा चाचा हमजा ए अल्लाह दा भी शेर है ते अल्लाह दे नबी दा भी शेर है। अज करके जदों जंग खत्म हुई है मेरे महबूब पैगंबर दी फुफी जान सैयदा सफिया अपने वीर हमजा दी मैयत वेखण वास्ते आ रही ने। मेरे नबी दियां दूरों ही नजरां पै गईयां। मेरे नबी फरमांदे ने जुबैर जल्दी नाल दौड़ के जाना, अपनी अम्मी नूं उत्थे ही रोक दे, अपनी अम्मी नूं उत्थे ही मना कर दे, अपनी अम्मी नूं आखो मेरी फुफी नूं आखो तुहानूं अगे आउण दी इजाजत नहीं है। मेरे नबी ने सोचिया मेरी फुफी जान कोलों अपने वीर दी मैयत वेखी नहीं जानी। अल्लाह अल्लाह ते सैयदा सफिया आंदियां ने वे जुबैर पुत्र मेरे मुहम्मद को इजाजत लैके दे दे, मेरे मुहम्मद नूं आखो मेरे भतीजे नूं आखो जेड़ा तुहानूं डरे कि मैं मातम करांगी वावेला करांगी या मैं वहन करांगी। ऐ मेरे भतीजे मुहम्मद ये गल तुसीं ना सोचिया जे मैं मातम नहीं करांगी, मैं ते रब दे सामने सबर करांगी ते शुक्र करांगी। अल्लाह अल्लाह कल क़यामत दा दिन होएगा, कोई भैन कहेगी मैं फुलां वीर दी भैणा, कोई भैन कहेगी मैं फुलां वीर दी भैणा, ते मैं सिर चुक के आखांगी मैं हमजा दे भैणा, मैं हमजा शहीद दी भैणा। मेरे नबी ने फरमाया लोको रब ने मेरे हमजा नूं सारी कायनात दे शहीदां दा सरदार बना छड़िया है। हुण जदों जनाबे वाला मेरे महबूब पैगंबर ने जनाबे हमजा नूं कफन देण दी वारी आई है, मेरे महबूब पैगंबर दे सामने एक चादर ले आंदी गई है, और कपड़ा कोई नहीं। इंज मुसअब बिन उमैर दी लाश पई है, इंज जनाबे हमजा दी लाश पई है। ये दोनों बड़े जवान सन और दोनों बड़े बेली भी सन आपस दे अंदर, दोनों दियां लाशां पईयां ने ते कपड़ा महदूद जा जिदे नाल कफन देना है। सहाबा आंदे ने सोहणेओ जे सिर ढकदे आ ते पैर नंगे रह जांदे ने, जे पैर ढकदे आ ते सिर नंगा रह जांदा है। मेरे नबी नूं उस वेले मुसअब दियां ओ जवानी वालियां
او جنابے والا یادہ آ گئیاں میرے نبی فرماندے نے ایک ویلا اسے میرا مصب جڑا کپڑا صبح پہندا سی شام نہیں سی پہندا شام نواں کپڑا پہندا سی اگلے دن نواں جوڑا پہندا سی آج رب دے دین دی خاطر اے وقت بھی آ گیا ہے کہ کفن واسطے کپڑا پورا میسر کوئی نہیں میرے نبی نے فرمایا میرے چچا حمزہ نوویں تے مصعب بن عمیر نوویں انج کرو پیراں والے پاسے گھاس نال ڈھک دیو تے چہرے والے پاسے جڑا کپڑا تھوڑا تھوڑا اے دے دیو اللہ اللہ کل قیامت والے دن اے میرے شہزادے اٹھن گے اے رب دے سامنے شہید بن کے اٹھن گے میں عرض کرنا چاہنا میرے نبی کے آنسو اپنے چچا جناب حمزہ دی شہادت تے بھی روئے نے رب دا قرآن سچا او میاں رب دا قرآن سچا فرمایا الذین اذا اصابتہم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ کے دعا ہے اللہ سانو محبوب پیغمبر دے آنسو جڑے نے اونا دی قدر کرن دی اللہ سانو توفیق دے وے نبی پاک دے آنسوان دی قدر اے ہے میرے بھائیو اسی نبی دی سنت نال پیار کریے نبی دے طریقے نال پیار کریے نمازاں دی پابندی کریے اور سونے محبوب پیغمبر تے زیادہ تو زیادہ درود بھیجیے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین